السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجب الاحترام معزز سامعین و حضرات، اللہ احکم الحاکمین دی مختصر حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، احترامات لائق میرے بزرگوں، پردہ نشین میں اسلامی روحانی ماں اور بہنوں، پوری دنیا دے اندر اس مہینے دی یکم نو مزدور ڈے منایا گیا ہے۔ موضوع تے میرا کچھ اور سی انشاءاللہ الرحمن، وہ اگلے جمعے تو تفصیل دے نال رسول اکرم صلی اللہ علیہ وسلم دے مدینے دے حالات و مدینے دیاں جنگاں انشاءاللہ تذکرہ کریں گے۔ اج دے خطبہ جمعہ دے اندر میں محنت مزدوری کرنے والے دا مقام و مرتبہ اور مزدور دے نال تعاون کرنے والے دا مقام اور مزدور دے نال احسان کرن دی وجہ تو اللہ پاک کیڑیاں مشکلات دور کردے نے، اس کے متعلق چند گزارشات کراں گا۔ حضرات، ایک بات یاد رکھو، دنیا دے معاملے دے اندر کسی نو اللہ پاک نے مزدور بنایا ہے، کسی نو مالک بنایا ہے، کوئی غلام ہے، کوئی آقا ہے، کوئی ملازم ہے، کوئی کارخانے دار ہے۔ ایرے اندر نہ مالک دا کمال ہے، نہ دکاندار دا کمال ہے، نہ فیکٹری والیاں دا کمال ہے۔ معیشت دی تقسیم میرے رب دے ہاتھ دے اندر ہے، جنوں چاہے مزدور بنا دے، جنوں چاہے مالک بنا دے، جنوں چاہے کارخانیاں دا مالک بنا دے، جنوں چاہے اور ماتحت لوگاں نو کر دے۔ یہ تقسیم میرے رب دی ہے، یہ اندر انسان دا اپنا کمال نہیں۔ اور تسی ویکھیا ہوئے گا معاشرے دے اندر بڑے بڑے وہ لوگ نے جنہاں نو اپنا منہ صاف نہیں کرنا آندا، نک پونجنا نہیں آندا، عقل و شعور بھی نہیں، فہم و فراست بھی نہیں، لیکن اللہ پاک نے دنیا دے مال دے نال بڑا نوازیا، فیکٹریاں دے مالک، مربیاں دے مالک نظر آندے نے، اور بڑے بڑے فہم و فراست دے مالک لوگ، بڑے بڑے تعلیم یافتہ لوگ ہوندے نے کہ جڑے انہاں دے ملازم ہوندے نے، انہاں دے ماتحت کام کرن والے نے۔ تے یہ تقسیم میرے رب دی ہے۔ یہ اندر
جو دکان دا مالک ہے، فیکٹری دا مالک ہے، کارخانے دا مالک ہے، اور اندر کوئی فخر، گمانڈ، تکبر نہیں آنا چاہیے کہ میرے نیچے اتنے ملازم نے، اتنے نوکر نے، اتنی لیبر ہے، اور جی لیبر ہے، مزدور ہے، ملازم ہے، انہوں بھی اپنے رب دے فیصلے تے خوش رہنا چاہیے، احساس کمتری دا شکار نہیں ہونا چاہیے۔ میں اکثریت ایک جملہ کیا کرنا وا، نہ عروج اچھا ہے نہ زوال اچھا ہے، جس حال دے اندر رب نے رکھیا وہی حال اچھا ہے، اور اندر ہی خوش رہے، احساس محرومی، احساس کمتری دا شکار نہ ہوئے۔ دوسری بات تمہیدی سمجھو، یہ اللہ خالق و مالک نے دنیا دا نظام چلان واسطے انہاں مزدوراں دا اور انہاں مالکاں دا ایک مضبوط رشتہ قائم کیتا ہے۔ ایک بہت بڑی انسان فیکٹری بنا لے، کارخانہ بنا لے، مشینہ لگا لے، سب کچھ لگا لے، او دے اندر اگر ملازم کم کرنے والے نہیں، او فیکٹریاں، او کارخانے قبرستان دی شکل و صورت پیش کریں گے۔ انہاں کارخانیاں دے اندر، انہاں فیکٹریاں دے اندر رونقاں اللہ پاک نے لگائیاں نے، انہاں مزدوراں دے ذریعے لگائیاں نے۔ محنت مزدوری کرنے والے نہ ہون تے مالک بھی بھوکے مر جان۔ یہ اللہ پاک نے یہ نظام ایسا بنایا ہے، فیکٹریاں چل دیا نے، کارخانے چلتے نے، اللہ پاک نے انہوں چلان واسطے لوگوں نے ایک لیبر عطا فرمائی، مزدور عطا فرمائے نے، تو یہ بہت مضبوط ایک رشتہ اللہ پاک نے بنایا ہے۔ تو آئیے ذرا اجریہ میں باتاں کیتیاں نے، اس دی دلیل رب دے قرآن دے وچوں اللہ پاک نے بیان فرمائی ہے کہ یہ معیشت دی تقسیم کیدے ہاتھ دے اندر ہے؟ میرے رب دے ہاتھ دے اندر ہے۔ کسے نو مالک بنا دے تے او دی مرضی، کسے نو خادم بنا دے تے او دی مرضی ہے۔ سورۃ الزخرف میں اللہ پاک نے اعلان فرمایا ہے، اللہ پاک فرماندے نے اَهُمْ يَقْسِمُونَ رَحْمَةَ رَبِّكَ نَحْنُ قَسَّمْنَا بَيْنَهُمْ مَعِيشَتَهُمْ فِي الْحَيَاةِ الدُّنْيَا وَرَفَعْنَا بَعْضَهُمْ فَوْقَ بَعْضٍ دَرَجَاتٍ لِيَتَّخِذَ بَعْضُهُمْ بَعْضًا سُخْرِيًّا وَرَحْمَةُ رَبِّكَ خَيْرٌ مِّمَّا يَجْمَعُونَ۔ فرمایا کیا ہو تیرے رب دی رحمت نو تقسیم کر لینے، رحمت مراد معیشت، فرمایا اے نہیں تقسیم کر دے، نحنو قسمنا بینہم معیشتہم فی الحیات الدنیا، فرمایا دنیا دی زندگی دے اندر اسی آپ انہ دی معیشت نو تقسیم کر دینے، کسے نو مالک بنا دیتا ہے، کسے نو خادم بنا دیتا ہے، کسے نو مالک بنا دیتا ہے، کسے نو غلام بنا دیتا ہے۔ یہ تقسیم میرے رب دیا ہے، مرضیاں میرے رب دیا نے۔ فرمایا نحنو قسمنا بینہم معیشتہم فی الحیات الدنیا ورفعنا بعضہم فوق بعض درجات، فرمایا دنیا دے معاملے دے اندر ایک دوجے تو اسی فوقیت ایک دوسرے نو عطا کر دینے، مقام و مرتبہ دنیا دے معاملے دے اندر عطا کر
کر دینے آئے دنیا دے معاملے دے اندر درجات دی بلندی عطا کر دینے آئے کسے نو اسی فیکٹریاں عطا کر دینے آئے کسے نو کارخانے عطا کر دینے آئے بڑے بڑے سمجھدار ہوندے نے اسی انہاں نو غلام تے نوکر بنا کے رکھ دینے آئے فرمایا ورفعنا بعضهم فوق بعض درجات لیتخذ بعضهم بعضا سخریا فرمایا اسی انہاں دے وچوں ایک دوجے نو باز دا خادم بنا دینے آئے ورحمت ربک خیر مما یجمعون اے تیرے رب دی رحمت ہے جنوں لوگ جمع کر دے جا رہے نے ذرا پتا کی چل رہا ہے قرآن دی آیتاں تو پتا کی چل رہا ہے معیشتی تقسیم میرے رب دے ہاتھ دے اندر ہے اور جنوں چاہے گداگر بنا دے جنوں چاہے مالک بنا دے اور رب دیا مرضیاں نے جنوں چاہے امیر بنا دے جنوں چاہے غریب بنا دے رب دیا مرضیاں نے جنوں چاہے مالک بنا دے میرے رب دیا مرضیاں نے جنوں چاہے مالک دا ملازم بنا دے ویندے نہیں جے معاشرے دے اندر ایک ماں دے دو بیٹے نے ایک کارخانے دا مالک نظر آندا ہے دوسرا بھرا اسی کارخانے دے اندر ملازم نظر آندا ہے یار تقسیماں کی دیا نے میرے آؤ نہ لوگو غور فرما لو توجہ فرما لو یار تقسیم میرے رب دیے تے اللہ پاک نے مزدوری دے اندر کوئی تانے نہیں جے رکھے رب دے نبیاں دیاں زندگیاں دا مطالعہ کر کے ویکھو اللہ دے نبی بھی محنتاں مزدوریاں کر دے رہے نے بلکہ میرے تے تواڈے محبوب پیغمبر آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول کسے سوال کرنے والے نے سوال کیتا ہے اللہ دے محبوب علیہ السلام تو والسلام جی ایُّ الکسب اطیب محبوب سونیا سب تو پکیزہ کمائی کیریے سب تو بہترین کمائی کیریے اللہ دے نبی جی سب تو عمدہ کمائی کیریے اسی تے سمجھے سب تو بہترین کمائی اس بندے دیے جا ٹھگی لا کے راتوں رات کروڑ پتی بن جاندہ ہے سب تو بہترین بندہ ہوئے جیرے کو لو راتوں رات مال آ جائے فیکٹریاں دا ملازم بن جائے فیکٹریاں دا مالک بن جائے کارخانے دا مالک بن جائے چاہے حرام دا کماندہ ہے یا حرام حلال دا کماندہ ہے کوئی پرواہ نہیں میرے پیغمبر نے کی فرمایا ہے فرمایا ایُّ الکسب اطیب سوال کرنے والا سوال کر دے اللہ دے نبی جی سب تو بہترین کمائی کیریے اللہ دے پیغمبر نے فرمایا عمل الرجل بیدہ آقا فرماندے نے او بندہ جیڑا ہاتھ دی محنت کر کے کمائی کر دائے نہ عیب سمجھیا کر نہ احساس محرومی دا شکار ہویا کر نہ لوگا دی مالا وال ویکھیا کر نہ لوگا دیاں فیکٹریاں وال ویکھیا کر لوگا کل منگن نہ لو بہتری آپ محنت کر لیا کر بلکہ کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جرا بندہ جان بوجھ کے گداگری کر دے جان بوجھ کے منگنا شروع کر دیندہ ہے کائنات امام علیہ السلام تو السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اور چہرے دے اتے ماس نہیں ہوئے گا جان دے انہاں چہرے اتے ماس نہ ہوئے جلد اتے ماس نہ ہوئے کتنا خوفناک بندہ نظر آندہ ہے میرے پیغمبر فرماندے نے قیامت
قیامت والے دن بلا ضرورت سوال کرن والا آئے محنتاں چھڈ دتیاں مزدوریاں چھڈ دتیاں ویندے نہیں جی اج ہر بندہ ہی منگن دے دھیانے لگ چکے ہے اج ہر بندہ ہی مانگتا بندہ جا رہے ہے آ جائے مال آ جائے آ جائے مال آ جائے چاہے مانگ ڈنگ کے آ جائے مولوی جی حالات بڑے خراب ہو گئے نے یار محنتاں مزدوریاں کر محنت مزدوری کر میرے اندر کوئی حرج نہیں کوئی قباحت نہیں میرے پیغمبر فرماندے نے عمل الرجل بیدہ انسان دی سب تو عمدہ کمائی سب تو بہترین کمائی ہووے جیڑی اپنے ہاتھ دے نال کماندا ہے میرے اندر میرے پیغمبر نے ایک شرط لگائی فرمایا دی کمائی دے اندر میرے کاروبار دے اندر میری تجارت دے اندر میری محنت مزدوری دے اندر کوئی دھوکا نہ ہوئے فراڈ نہ ہوئے میرے پیغمبر فرماندے نے اے بہترین کمائی ہے اے نہیں محنت مزدوری کردا ہے تجارت کردا ہے لوکاں نوں دھوکا بھی دئی جائے جڑا لوکاں نوں دھوکا دیندا ہے مزدور ہوئے جڑا مرضی ہوئے میرے پیغمبر دی حدیث میں کئی مرتبہ بیان کیتی ہے میرے پیغمبر ایک گلے دے ٹیر دے کولوں گزردے نے اے بندہ محنتاں مزدوریاں ہی کرن والا ہے بارش دی وجہ تو بارش ہوئی ہے اینے اناج گلا گلا نیچے کر دیتا ہے سکا سکا اوتے لے آیا ہے میرے پیغمبر نے فرمایا آ کیے آقا فرماندے نے من غش ولیس منی اور جن نے لوگاں نو دھوکا دیتا دنیا دے مال تو حاصل کر لے گا دنیا تے کما لے گا او دے واسطے وبال اے او دا میری امت نال تعلق ہی کوئی نہیں اور دنیا دے چند ٹکے کما لینے پیغمبر دی امت دے وچوں خارج ہو گیا ہے کئی لوگ محنت مزدوری کر دے نے اریریاں دے اوتے دکاناں دے اوتے شام دا ٹائم ہو جائے اللہ دی قسم اینے دی چیز اینے دی تینوں میں دے رہا حالانکہ اونے دی ہوندی نہیں یا تینوں کنے کیا انہوں اپنا ریڑ دس میں اینے دی لے آندی ہے جننے دی وارا کھاندی ہے اونے دی دے دے تے قرآن کی کہندہ ہے میرے پیغمبر نے بھی فرمایا ہے کہ قیامت دا دن ہوئے گا جرا بندہ جھوٹ بول کے سودا فروخت کر دیندہ ہے سودا تے فروخت ہو جائے گا اللہ پاک اور ایک کاروبار دے وچوں برکتہ نکال دیں گے تے اللہ پاک تین سزاوہ دیں گے فرمایا وَلَا يُكَلِّمُهُمُ اللَّهُ يَوْمَ الْقِيَامَةِ وَلَا يَنْظُرُ إِلَيْهِمْ اللہ پاک قیامت والے دن ایسے بد نصیب والے رحمت دی نظر اٹھا کے بھی نہیں ویکھیں گے اس بے ایمان نو پاک بھی نہیں کریں گے اللہ پاک اس بندے نال کلام بھی نہیں کریں گے تے میرے پیغمبر نے فرمایا سب تو بہترین کمائی ہاتھی کمائی ہے او کمائی جیرے اندر دھوکا نہ ہوئے جیرے اندر فریب نہ ہوئے اس حدیث دے اندر میرے پیغمبر نے مزدور دی عظمت نو بیان فرمایا ہے مزدور دی حوصلہ افزائی کی دیئے محنت مزدوری کرن والے دیں اللہ دے پیغمبر نے شان بیان فرمائی ہے بلکہ ایک اور حدیث دے الفاظ نے کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے سب تو محبوب کمائی اللہ دیاں سب تو پسندیدہ کمائی اللہ دیاں او کمائی جڑی انسان اپنے ہاتھ دے نال کر دائے اپنے ہاتھ دے نال محنت مزدوری کر دائے اللہ دے پیغمبر فرماندے نے اللہ دیاں سب تو پکیزہ بھی ہووے سب تو بہتر بھی ہووے سب تو اللہ دیاں محبوب کمائی بھی ہووے جیدی اندر دھوکا نہ ہوئے ہاتھ دی کمائی ہوئے ہاتھ دی صفائی نہ ہوئے ہاتھ دی کمائی ہوئے ہاتھ دی صفائی نہ لوکانو دھوکا نہ دیندہ ہوئے میرے پیغمبر فرماندے نے سب تو بہترین ایک کمائی ہے آؤ میرے پیغمبر نے صرف فضیلت ہی بیان نہیں فرمائی
فرمائی، میرے پیغمبر نے صحابہ دیاں تربیتاں بھی فرمائیاں نے۔ نبی دے صحابہ خدا دی قسم منگن تو بڑا گریز کر دے، اگر کوئی منگن واسطے آ جاندا میرے پیغمبر ہوئی تربیت فرمان دے، اللہ دے پیغمبر انہوں سمجھام دے۔ ایک آن والا آیا ہے، اللہ دے پیغمبر علیہ السلام جی مینوں کچھ دے دیو، میرے پیغمبر فرماندے نے سوال نہ کر محنت کر۔ دوسرے دن آیا ہے، اللہ دے پیغمبر جی کچھ دے دیو، آقا فرماندے نے میں تینوں دے دیاں گا لیکن تیرے واسطے فقر و فقر دے دروازے کھل جائیں گے، جا محنت کر سوال نہ کر۔ تیسرا دن ہویا ہے، اللہ دے پیغمبر جی لوگ بھی مال خرچ کر دینے، مینوں بھی دے دیو، میرے پیغمبر فرماندے نے دے دیاں گا، فقر و فقر دا دروازہ کھل جائے گا، فتنیاں دے اندر مبتلا ہو جائیں گا۔ اوہ اللہ والیا میری تینوں وصیت نصیحت ہے، منگنا نہیں ہر کم آپ کرنا ہے، اللہ پاک تیرے واسطے برکتاں دے دروازے کھول دیں گے۔ میرے پیغمبر دے صحابی نے پھر کدی ساری زندگی کسی کو منگیا نہیں، حتیٰ کہ پانی بھی لینا ہوندا آپ جا کے لیندے، جُتی بھی ویکھنی ہوندی بچیاں تک نو نہ کہندے، آپ جُتی بھی کول لے آ کے پہن لیندے۔ اے میرے پیغمبر دی تعلیم ہے، میرے پیغمبر نے کس طرح تعلیم دیتی ہے، محنت مزدوری دی کمائی بہترین کمائی ہے، سوال تو بچو، سوال کرم دی وجہ تو فقر و فاقے دے دروازے کھل جاندے نے، ہمیشہ واسطے لوگ مانگت بن جاندے نے۔ ویندے نہیں معاشرے دے اندر کتنے ہی او لوگ نے اچھے بھلے لوگ ویکھن دے اندر نظر آمدے نے، ایک مرتبہ سوال کیتا ہے، سوال پورا ہو گیا ہے، پھر منگنا شروع کر دیتا ہے، تیجی واری پھر منگنا شروع کر دیتا ہے، ہٹے کٹے ہون دے باوجود، صحت مند ہون دے باوجود اللہ پاک نے صحت بھی دیتی، جوانی بھی دیتی، کاروبار بھی دیتا ہے، صرف محنت نہیں کرے گا، مزدوری نہیں کرے گا، لوگا کل سوال کرے گا، اللہ پاک نے فقر و فاقے تے دروازے کھول دیتے ہیں۔ اور رمضان المبارک یہ ہے، ویکھو رمضان المبارک دے اندر کتنے لوگ سوالی بنے، جڑے محتاج سن اوتے محتاج سن، جڑے مشکل دی اندر سن اوتے مشکل دی اندر سن۔ سوشل میڈیا اٹھا کے دیکھو کتنے لوگاں نے گورنمنٹ جا راشن تقسیم ہویا ہے، ایرے اندر کتنے آٹے دے تھیلے لے کے جا کے لوگاں نو جا کے فروخت کر دیتے، گورنمنٹ نے فری دے اندر دیتے، انہاں نے سوال کیتا فری دے اندر بےایمانیاں کر دے رہے، غریب دے کول اودا حق نہیں پہنچن دیتا، یتیم دے کول اودا حق نہیں پہنچن دیتا، مسکین دے کول اودا حق نہیں پہنچن دیتا۔ دسو برکتہ زندگی اندر کیویں آ گیاں، رون کا بہارا کیویں آ گیا، معیشت کس طرح ٹھیک ہوئے گی، بیڑا گرک تے ساڑی آپ ہی عوام کر دی جا رہی ہے۔ میرے پیغمبر نے مزدور دی بڑی فضیلت بیان فرمائی ہے، کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پروانے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے تربیت یافتہ نے، اللہ دے پیغمبر علیہ السلام تو والسلام نے مکہ ہجرت کر کے مدینے گئے نے، حضرت عبد الرحمن بھی مہاجر صحابی نے مکہ ہجرت کر کے مدینے دے اندر چلے جاندے نے، اللہ دے پیغمبر نے بھائی چارہ قائم کو کروا دیتا ہے، جیرے انصاری دے نال بھائی چارہ قائم ہویا ہے۔ انصاری صحابی کہنے لگے وے عبد الرحمن بن عوف یار انج کرنا، اللہ دے پیغمبر نے میرا تینوں بھائی بنا دیتا ہے، تیرے کل بیوی کوئی نہیں، اللہ دے بندے یہ پردے دا حکم نازل نہیں ہویا، اب میریاں دو بیویاں نے، انہاں وچوں ویکھ لے جڑی تینوں پسندی، عدت گزر دی میں طلاق دینا، عدت گزرے گی نکاح او دے نال کر لیں۔ عبد الرحمن میری بڑی زمین ہے،
ادھی تیری تے ادھی میری، میرا بڑا کاروباری، ادھا تیرا تے ادھا میرا۔ واہ عبد الرحمن پیغمبر دا تربیت واسطے یافتہ صحابی ہے، فرمان لگے بارک اللہ فی اہلکا و مالکا۔ ہوندا نا اج کل دا ساڈے جیسا کہندا یار مفت دے اندر ہی زمیناں لبدیاں پیاں نے، مفت دے اندر ہی کاروبار لبدا پیا ہے، ہور کی چاہیے؟ چلو ایرے کول زمیناں تے لو آرام نال بہ کے کھاواں گے، ایرے کولو کاروبار تے لو چاہے ایدا کاروبار تباہ ہو جائے آرام دے نال بہ کے کھاواں گے۔ لیکن وہ پیغمبر دے تربیت یافتہ صحابہ نے انہاں نوں پتہ ہے انج نہیں کرنا، جو پیغمبر دی تربیت کام او دے مطابق کرنا ہے۔ فرمان لگے بارک اللہ لک فی اہلک و مالک۔ اوے اللہ والیا اللہ تیرے کاروبار دے اندر بھی برکت دے، تیرے اہل و عیال دے اندر بھی برکت دے، برکت دے۔ تو میں نو انج کرنا یار بازار دا رستہ دس دے، ایک رسی للئی ایک سوٹی للئی۔ حضرت عبد الرحمن نے انج بازار دے اندر چلے جاندے نے، کپڑے والی مارکیٹ دے اندر رہن والے جاندے نے، پانڈی پونا کر کر کے حضرت عبد الرحمن نے زندگی گزاری ہے۔ جان دے عبد الرحمن کون نے؟ ایک چودھری آدمی سن، غریب نہیں سن، ایک چودھری آدمی سن۔ صحابہ کرام دے اندر عشرہ مبشرہ دے اندر سب تو زیادہ جس بندے دا مشورہ منیا جاندا سی وہ عبد الرحمن بن عوف سن۔ کون عبد الرحمن عوف نے؟ عشرہ مبشرہ دے وچ شامل نے۔ کون عبد الرحمن نے؟ جنہ دے بارے میرے پیغمبر نے فرمایا سی ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ، طلحہ فی الجنہ، سعید فی الجنہ، عبد الرحمن بن عوف فی الجنہ۔ میرے پیغمبر نے زندگی دے اندر انہاں نو جنتیاں بشارتاں سنائیاں نے۔ جاؤ دیکھو حضرت ابو بکر تو بعد حضرت عمر خلیفہ بنے نے، ابو بکر نے مشورہ کیتا ہے تے کدے نال کیتا ہے؟ حضرت عثمان خلیفہ بنے نے، مشورہ ہویا تے کدے نال ہویا ہے؟ حضرت عبد الرحمن بن عوف دے نال مشورے ہوندے نے۔ فرمان لگے ویرا بازار دا رستہ مینوں دس دے، پانڈی پونا کر کے محنت مزدوریاں کر کے حد دی کمائی کر کر کے اللہ ذوالجلال دی قسم ہے او عبد الرحمن بن عوف دے مال دے اندر اللہ پاک نے پھر اینی برکت دیتی ہے، اینی برکت دیتی ہے۔ میں کہنا سوال دے نال بندہ مالدار نہیں جے ہوندا، فقر و فاقے دے دروازے کھل دے جے۔ جڑا بندہ محنت کر دے، مزدوری کر دے، اللہ پاک کدی نہ کدی او دے حالات بہتر کاری دیندے نے، کدی نہ کدی اللہ پاک انہوں سکون عطا کاری دیندے نے۔ ویسے بھی جو حد دی کمائی دی اندر سکون ہے اور لوگاں کولوں منگ کے کھان نال دے سکون نہیں نا، او حرام کھان دے نال سکون دے نہیں نا۔ حضرت عبد الرحمن بن عوف پانڈی پونا محنت مزدوری کر کر کے اللہ پاک نے انی کاروبار دی اندر برکت دیتی ہے، ترقی دیتی ہے۔ حضرت عبد الرحمن ایک بہترین پھر تاجر بن جاندے نے۔ مدینے دے ایک دروازے تو گلے نہ لدے ہوئے اونٹ ساز و سامان دے اے مدینے دے اندر داخل ہوندے نے، دوسرے دروازے وچوں نکل جاندے نے، پچھوں انہاں دے اونٹ ختم نہیں ہوندے۔ اے عبد الرحمن اللہ پاک نے حد دی وجہ دو، حد دی کمائی دی وجہ تو اے برکتاں دتیاں نے۔ جاؤ ذرا حدیث دا مطالعہ کرو، جڑی بیوی نہ اولاد دی موجودگی دے اندر خاوند دی وراثت
وراثت دے وچوں 8واں حصہ ملدا ہے 8واں حصہ بڑی دور جا کے بندا ہے 8واں حصہ بڑی دور جا کے بندا ہے بڑا کم حصہ بندا ہے لیکن عبد الرحمن بن عوف دیاں بیویاں دے حصے دے اندر جڑا صرف سونا آیا زمیناں تو علاوہ اور کماں تو علاوہ جڑا صرف سونا آیا ہے لوگوں تولیاں دے حساب دے نال نہیں تولیاں دے حساب دے نال نہیں کلوਆਂ دے حساب دے نال بیویاں دے حصے دے اندر وراثت آئی ہے بعض محدثین نے لکھی ہے جنہ گائیں دے سر دا وزن ہے ایک ایک بیوی دے حصے دے اندر اینا سونا آیا ہے یار برکتاں کیویں ہویاں نے اے رحمتاں کیویں ہویاں نے محنت مزدوری کی دیے نا اللہ پاک نے برکتاں عطا کر دیا نے اور میری نظر دے اندر بڑے بڑے وہ لوگ موجود نے کپڑے والی مارکیٹ دے اندر کارخانیاں دے اندر حضرات جڑے محنت مزدوری کریا کر دے سن اج اللہ پاک نے کئی دکاناں دا مالک بنا دیتا ہے محنت مزدوری کریا کر دے سن اللہ پاک نے فیکٹریاں دا مالک بنا دیتا ہے محنت مزدوری کریا کر دے سن اللہ پاک نے مال دی ریل پیل کر دیتی ہے اوے کاروبار کرن تو حق حلال دی کمان دو احساس کمتری دا شکار نہیں ہونا احساس محرومی دا شکار نہیں ہونا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم صحیح البخاری اندر موجود ہے میرے آقا فرماندے نے میرے صحابہ اللہ دے جتنے نبی گزرے نے محنتاں مزدوریاں کر دے رہے نے اے بکریاں چرام دے رہے نے صحابہ فرماندے نے اللہ دے نبی جی کیا تسی بھی بکریاں چرام دے رہے ہو آقا فرماندے نے ہاں میرے پیغمبر نے اے نہیں فرمایا ہن میں ساری کائنات دا امام ہن میں اے بات چھپانی ہے اللہ دے پیغمبر ساری کائنات دے امام ہوں دے باوجود ساری کائنات دے رہبر تے رہنما پیشوا ہوں دے باوجود کائنات دے امام علیہ السلام فرماندے نے میرے صحابہ میں بھی مکے والے دیاں بکریاں چند کی رات دے ایوت چرامدہ رہا ہاں انہاں دیاں بکریاں میں بھی چرامدہ رہا ہاں حضرت داؤد علیہ السلام دے بارے آندے او زیرہ بنا کے کاروبار کریا کر دے سن حضرت ادریس علیہ السلام دے بارے حضرت عبداللہ بن عباس فرماندے نے او درزیاں والا کام کریا کر دے سن تے جدو ایک ٹانکا لاندے مشینہ دا دور کوئی نہیں سی ایک ٹانکا لگاندے تے زبان دے وچوں پر دے سبحان اللہ اج درزیاں دی دکان اتے چلے جاؤ نال سوٹ سلائی کر دے نے سامنے کنجر کھانے نانے لائے ہوندے نے پہ کہندے نے برکت کوئی نہیں حضریت کہندے نے آج درزی نے نہ دے کاروبار اندر برکت نہیں یہ جھوٹ ہے کاروبار حق حلال دا ہوئے ایرے اندر انج دیاں چیزاں نہ ہول اور میرے پیغمبر دے صحابی حضرت عبداللہ بن عباس فرماندے نے حضرت ادریس علیہ السلام ایک ٹانکا لگان دے تے کہندے سبحان اللہ 100 ٹانکا بھی لایا تے سبحان اللہ 1000 ٹانکا بھی لایا تے سبحان اللہ کاروبار اندر پھر برکت کیویں نہ ہوئے رب رحمتاں نازل کیویں نہ کر میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے حضرت کعب بن عجرہ فرماندے نے صحابہ کرام بھی جلوہ فروز نے ایک بندے نے آلات کسب اٹھائے نے آلات کسب کمائی کرنے والے جڑے آلات اوزار ہوندے نے اٹھائے بڑا ہٹا کٹا نوجوان ہے تے بڑی تیزی دے نال نہ گزر رہا ہے بعض لوگاں دی قسمت دے اندر تنقید ہوندی ہے سوائے تنقید تو انہاں نو آندا کچھ نہیں بعض لوگاں نے ویکھ کے لے انہاں ہٹا کٹا نوجوان ہے آلات کسب اٹھا کے جا رہے ہیں بڑی تیزی دے نال پھرتی دے نال جا رہے ہیں اینی تیزی دے نال کدی راہ جہاد دے اندر بھی ہے گیا ہے
کدی اللہ دے رستے اندر بھی گیا انی تیزی دے نال؟ واقعی ناد امامت والی عظمت و صدقے تے قربان جاواں، میرے پیغمبر نے ادو انہوں نے ٹوکیا روکیا، اور میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ آ جڑا بندہ جنوں ہٹا کٹا کہہ رہے ہو بڑی تیزی دے نال اللہ تے کسب اٹھا کے جا رہے ہیں، کمائی کمان والے آلات اٹھا کے جا رہے ہیں، اے میرے صحابہ اگر اپنی بیوی بچیاں واسطے محنت مزدوری کر رہے ہیں، رزق حلال کمان واسطے اتنی تیزی دے نال جا رہے ہیں، اے میرے صحابہ اے بھی اللہ دے رستے دے اندر جا رہے ہیں۔ اگر بڈھے ماں باپ ہو گئے نے انہاں دیاں ضرورتاں پوریاں کرن واسطے جا رہے آئے، انہاں دیاں ضرورتاں پوریاں کرن واسطے رزق حلال کما رہے ہیں، تے بھی اللہ دے رستے دے اندر ہی ہے۔ تیسری بات میرے پیغمبر نے فرمایا اگر حرام تو بچن واسطے لقمہ حلال کما رہے ہیں، لقمہ حلال کمان واسطے جا رہے ہیں، اے میرے صحابہ پھر بھی اللہ دے رستے دے اندر ہی جا رہے ہیں، کیوں رزق حلال کمانا بھی عبادت ہے، اپنی بیوی بچیاں دا پیٹ پالنا بھی عبادت ہے، اپنے ماپیاں دا خیال رکھنا بھی عبادت ہے۔ میرے پیغمبر فرماندے نے اگر اس وجہ تو تیزی کردہ پیا پھرتی وکھا رہے ہیں، میرے صحابہ تنقید نہ کرو، اگر 3 وجہ تو تیزی کردہ پہ ہے تے اللہ دے رستے دے اندر ہی ہے۔ ہاں اگر نشو نما واسطے لوگاں نو دکھان واسطے پھرتیاں دکھا رہے ہیں پھر ایرا معاملہ ٹھیک نہیں، تکبر واسطے کردہ پہ ہے پھر ایرا معاملہ ٹھیک نہیں۔ میرے پیغمبر نے اس حدیث دی اندر بھی کی فرمایا ہے، مزدور دی حوصلہ افزائی بیان فرمائی ہے، محنت کرنے والے نو اللہ دے پیغمبر علیہ السلام نے حوصلہ دیتا ہے، فرمایا محنت اپنی بیوی بچیاں دا پیٹ پالنا، ماپیاں دے نال اچھا برتو کرنا، رزق حلال کمانا، اے بھی جیوے بندہ اللہ دے رستے دے اندر ہے۔ آؤ نا میرے ویرو میرے برادر، اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام تو والسلام مدین دے وچوں نکل دے نے، مصر دے وچوں نکل دے نے، مدین وال پہنچ جاندے نے۔ جان دیو نا حضرت موسیٰ علیہ السلام تو والسلام نے واقعہ مشہور ہے، حضرت موسیٰ علیہ السلام نے 2 عورتاں نو ویکھیا، 2 نوجوان بچیاں نو ویکھیا، اے بکریاں نو پانی پلان واسطے سیر تے کھڑیاں نے۔ جناب موسیٰ علیہ السلام تو والسلام فرماندے نے کون تسی کہہ لگیا شعیب دیاں جائیاں بیٹیاں وا، ماں جمیاں ویر کوئی نہیں، ساڈا باپ بڈھا ہو گیا ہے، اس واسطے اسی مجبوری دی وجہ تو بکریاں چران واسطے آئیاں وا۔ حضرت موسیٰ علیہ السلام تو والسلام فرماندے نے بکریاں نو پانی کیوں نہیں پلا رہیاں؟ کہہ لگیا کی کریے کیویں پانی پلائیے، لوگ پانی پلا کے چلے جائیں گے پھر اسی پانی پلاواں۔ حضرت موسیٰ علیہ السلام نے لوگاں نو پیچھے ہٹا کے پانی دا بوکا کنویں دے اندر ڈال کے بکریاں نو پانی پلا دیتا ہے۔ اے نوجوان بچیاں اپنے بل دے دروازے تے پہنچ جاندیاں نے، باپ حیران تے پریشان ہو جاندا ہے، بیٹیوں پہلے آندیاں سو بچیاں دی بکریاں دیا بھکھا جڑیاں نے بھکھیاں سن نال لگیاں رہندیاں سن، اج بکریاں بھی رجیاں نے ٹائم تو پہلے بھی آ گئے ہو۔ تحقیق کریا کرو اولاد دے معاملے دے اندر، اینی خاموشی بہتر نہیں ہوندی۔ حضرت شعیب علیہ السلام نے اپنی بیٹیاں کو تحقیق دیے، انہوں نے سارا واقعہ سنایا ہے۔ انج ایک نوجوان ہے، بڑا خوب روح نوجوان، طاقتور امانتدار نوجوان ہے، اج انہیں بکریاں نو پانی پلا دیتا ہے۔ انہاں بیٹیاں دے وچوں ایک بیٹی کہہ لگی قالت احداہما یا ابت استاجرہ ان خیر من استاجرت القوی الامین۔ ابا جی کنی دیر انج گزارا ہوئے گا، اس نوجوان کو اپنے گھر دے اندر ملازم رکھ لو، مزدور رکھ لو، اور اندر 2 کوالٹیاں نے، بڑی کمال دیاں کوالٹیاں نے۔ ان خیر من استاجرت القوی الامین
الامین، اور طاقتور بھی ہے امانتدار بھی ہے، طاقتور بھی ہے امانتدار بھی ہے۔ پوچھیا بیٹیے تینوں طاقت اندازہ کیویں ہویا ہے؟ فرمان لگیاں او کنویں دے وچوں پانی دا بوکا بڑے بڑے لوگ مل کے اٹھاندے سن، نکال دے سن، اس نوجوان کلے نہیں نکال لے آئے۔ امانتدار کیویں میں؟ فرمان لگیا جدوں اسی نوں گھر دے اندر لے کے آ رہے ہیں تہاڈی اجازت دے نال، میں اگے اگے سا انہیں ہاتھ دے اندر کنکریاں پکڑا دتیاں، تسی پیچھے ہو جاؤ، جدھر جانا ہوئے نا ادھر کنکری پھینک دیا جے، میں اس رستے تو گزر جاواں گا، ادھر ہی رخ اپنا کر لواں گا۔ ابا جی اس واسطے سانوں پتہ چلے ہے اے امانتدار ہے۔ قرآن دے ان الفاظ تو پتہ کی چلتا ہے جڑی لیبر ہے اور اندر دو طاقت دو کوالٹیاں ہونیاں چاہیے نے، ایک قوت والا بھی ہوئے امانتدار بھی ہوئے۔ اج پاکستان دے محکمے کیوں تباہ و برباد ہو گئے؟ لوگ جانچ پڑتال کر دینے تعلیم دی نہیں ویندے امانتداری، اس واسطے ہر محکمے دے اندر کرپشن، ہر محکمے دے اندر کرپشن، جرا محکمہ اٹھا کے ویکھ لو بلکہ اتے جرا چودھری ہے وہ پہلے کہے گا دس میں کرپشن کرنی ہے کس طریقے دے نال کروائیں گا، پھر حالات انجی نے جویں اج کل چل دینے پہ۔ حضرت شعیب علیہ السلام فرما لگے انی ارید ان کی حق احدی ابنتی ہاتین علی ان تاجرانی ثمانیہ حجج، اوے نوجوانا میں تینوں اپنے گھر دے اندر مزدور رکھنا چاہنا وا، لیکن اے بھی مناسب نہیں جوان بیٹیا ہون انہاں دے ہوندے ایک نوجوان نو گھر دے اندر رکھ لیتا جائے۔ فرمان لگے میں اپنی بیٹیاں دے وچوں ایک بیٹی دا تیرے نال نکاح کر دینا وا، شرط اے وے نکاح ہو جائے گا 8 سال تو میرے ہاں رہیں گا، ایتھے ہی کمائیں گا، جو بھی کاروبار کریں گا ایتھے ہی کریں گا، 8 سال تک ایتھے رہنا ہے، ایتھے رہ کے ہاں 10 سال پورے کر دیں گا تو تیریاں مرضیاں نے۔ حضرت موسیٰ علیہ السلام تو السلام نے اس موقع تے بھی محنتاں مزدوریاں کی دیا نے۔ حضرت موسیٰ علیہ السلام نے اے نہیں کیا میں اللہ دا نبی بنن والا میں بڑی اچھی شان والا ہاں، اللہ دے نبی بھی محنت مزدوری کر دے رہے نے، اور میرے پیغمبر نے فرمایا ہے لوگوں جرا بندہ محنت مزدوری کردا ہے آقا فرماندے نے اور پسینہ خشک ہون تو پہلے اوت الاجیر اجرہ او دی مزدوری انہوں لٹا دیو، پسینہ خشک ہون تو پہلے کئی پسینے خشک ہو جاندے نے مزدور دی محنت دیندے نہیں۔ میرے پیغمبر نے فرمایا نہ مزدورہ دے نال لیبر دے نال اچھا تعاون کریا کرو، فرمایا انہاں دا خیال رکھیا کرو، انہاں نال حسن سلوک نال پیش آیا کرو۔ ایک بندہ کہہ لگا محبوب سونیا میرا غلام ہے 70 مرتبہ غلطی کردا ہے، اللہ دے نبی ایک دن دے اندر کنی باری معاف کراں بار غلطی کردا ہے، میرے پیغمبر فرماندے نے ایک دن دے اندر 70 مرتبہ بھی غلطی کرے پھر بھی معاف کر، اسی تے ایک مہینے دے اندر ایک غلطی نہیں معاف کردے، ایک مہینے دے اندر بھی۔ اور میرے پیغمبر نے فرمایا جڑا مزدور ہے کو کم اونا لو جنی اور اندر طاقت ہے، اگر طاقت تو زیادہ لینا ہے پھر خود اوری مدد کرو۔ اور میرے پیغمبر نے بھی فرمایا ہے، میرے آقا علیہ السلام فرماندے نے اگر کوئی بندہ کسی دے ہاں محنت مزدوری کردا ہے، کوئی مہمان آ جاندے نے، فرمایا مہمانہ دے نال بٹھا کے انہوں بھی کھانا کھلاؤ، اگر اے نہیں کھلا سکتے بعض اوقات مجلس انج دی ہوندی ہے بندہ نہیں کھوا سکتا، میرے پیغمبر نے فرمایا اس کھانے دے وچوں انہوں کوئی 2-4 لقمے دے دیو، علیحدہ بیٹھ کے کھا لے، علیحدہ دے دیو، اگر لیدہ بھی دے دے تھوڑے یہ پیسے دے دو حوصلہ افزائی کر دیو، یہ میرے پیغمبر دی تعلیم ہے۔ اگر کوئی بندہ دی محنت مزدوری 10,000 باندھی ہے، میرے پیغمبر نے یہ بھی فرمایا اتنا حسن سلوک کریا کرو، یہ دل جوئی واسطے کہ 200-400-500 روپیہ زیادہ دے دیو، یہ دل دی اندر مالک دی محبت پیدا ہو جائے گی، یہ اخلاص خلوص پیدا ہو جائے گا، اللہ پاک اس وجہ تو برکت عطا فرما دیں گے۔ اور فرمایا جیرا بندہ مزدور دی مزدوری رکھدا ہے، کائنات دے امام علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک فرماندے 3 بندیاں دا میں آپ وکیل بناں گا، آپ انہاں دے معاملے اندر جھگڑا کراں گا، فرمایا انہاں دے وچوں ایک او بندہ ہوئے گا جنہیں کسی مزدور دی کول محنت کروائی او دی مزدوری نہ دیتی،
فرمایا او دا وکیل میں ہوواں کل قیامت دے دن. یاد رکھو جہاں وکیل اللہ پاک بن جائے پھر جہدے خلاف وکالت ہوئے گی او دا کی حال ہوئے گا. اور بکریاں چران والا واقعہ بھی تمہیں یاد ہے. غار دے اندر جے 3 بندے سن, اللہ پاک نے انہاں دے وچوں ایک بندے دیاں مصیبتاں پریشانیاں دا وجہ سبب کی سی. ایک مزدور دی مزدوری رکھی سی نا, مزدور دی مزدوری رکھی سی. وہ جدو دوبارہ واپس لین واسطے آیا انہیں کہا یار تیرے جے جو سن نا او دے نال میں کھیتی باری کردا رہا واں, جنیاں بکریاں نہیں جنہ مال ڈنگری سارا تیرا ہی لے جا. انہیں کہا غریباں نال مزاح نہیں کریدا, انہیں کہا مزاح نہیں کردا وے اللہ دے بندیا سارا تیرا ہی لے جا. انہیں سارا کچھ لے گیا. اس بندے نے کی کیا یا اللہ او دی محنت مزدوری تیرے کول ڈر کے دیتی سی. کہے نہ دیا ربا اگر تینوں میرا خلوص پسند ہے اے ساری پریشانی دور کر دے. اللہ پاک نے غار دے سوراخ دے اگوں اتنا بڑا پتھر دور کر دیتا جی سوچ بھی نہیں سی. مشکل اللہ پاک اس طرح دور کر دینے. اللہ پاک دعا اللہ پاک کتاب و سنت سمجھ گئے اس سے عمل کرنے توفیق عطا فرمائے.